بابا جی، کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ سو بسم اللہ، خیر، الحمدللہ، لکھ شکر ہے مالک دا۔ ہاں جی۔ اچھا، پہلے جیہڑے استاد سی نا، اوہ بڑے تبخیری ہوندے سی، ڈنڈا سوٹا وی پھیردے سی۔ کدے تہانوں کسے استاد نے آکھیا؟ اے یار میریاں، میں سال بھر نا، سال بھر جدوں وی جاندا رہیا نا، تے جدوں میری واری آؤنی نا، تے سن لا، میں جس ویلے کلام پڑھن لگنا نا، اوئے نہیں، ایہہ نہیں۔ پہلاں آ تے کر لا۔ اوہ فیر میرا، اوئے نہیں، ایویں نہیں ہے۔ آ، تینوں ایویں نہیں۔ ہاں۔ اچھا۔ ہیں؟ ایویں؟ اوہ ایویں پڑھے گا؟ اوہ بڑیاں وی، اک سال مینوں ایہہ آ تے بےعزتی میری ہوندی رہی۔ اچھا۔ جدوں فیر آ پکی اے، فیر میں وی لگ پیا پڑھن بھا۔ کلام ہوندے سن۔ ہو دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا، اوئے اپنیاں سوجاں وچ آپ ڈب جائی دا۔ او دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا۔ او ماہی رٹھ جاندا اے، او تے جگ رٹھ بہندا اے، او ٹٹدا اے مان پلے ککھ وی نہ رہندا اے۔ او پھردا اے بندہ جیویں او ردیا خدائی دا۔ او دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا۔ او اپنیاں سوجاں وچ آپ ڈب جائی دا۔ او دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا۔ او ایہہ تے گل ہر کوئی جاندا اے، او میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا۔ ہو رانجھا بھائیاں نوں چھڈ، ہو فقیر بنیا، ہیر چھڈ گیو پور سہیلیاں دا۔ ہو اک دن عالما اساں وی ٹر جانا، ہو کنڈا مار کے ایہناں حویلیاں دا۔ ہو تے چھڈ منظور تیرا، او دنیا دے کم کی، او وی ٹر گئے نیں جیہدے او دم نال دم سی۔ اوئے ہاری ساری نوں نہیں سجن بنائی دا، او دل والا۔ کیا بات بابا جی، کیا بات۔ اج دلوں گلاں نکلیاں، دلوں۔ ہیں؟ کدے سنیا اک؟ واہ، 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 کیا بات۔ اچھا بابا جی، ایہہ جدوں تسی کلام شروع کیتا ہے، ہاں جی، ہاں جی۔ ایہہ جوانی دیاں گلاں نیں کہ ایہہ مطلب پچھلی عمرے آ کے تسی کلام شروع کیتا ہے؟ یار، ایہہ کلام تے میں جوانی چ ہی جیہڑی شروع کیتا سی، یعنی کلام میں پڑھنا کچھ، یعنی کہ گانے شانے بول لینے، اوہ ایہو جیہے سی۔ اوہ تاں عشق محبت دے وچ بندہ گانے شانے بولدا۔ نہیں، ایہہ نہیں گل ہوندی۔ نہیں، گل تاں ہوندی ہے نا۔ آ ویکھو، دیکھو، میری گل سنو۔ ہاں، تیرے عشق جیویں اج نہیں، ہن اوہ بندے مر گئے نیں۔ اچھا۔ ہن ویکھو، اوہ ہن میلہ جیویں میرے شاہ سردار دا آ رہیا، شہنشاہ بابا بلھا شاہ دا، ہاں جی۔ تے اودوں لوک جیہڑے سن کہ دیسی، جیہڑے پنڈاں دے لوک سن، اوہ بڑیاں ٹولیاں بدھ بدھ کے آندے سن۔ تے شہر دے لوک وی اوہناں دے وچ موجود ہو جاندے سن، اوہ کیونکہ آہو یار، خوشی دے وچ موجود ہونا چاہیدا۔ تے اوہ کھاڑے لگنے تے اوہناں نے سرکار میری کلام پڑھنے جیہڑی غور کرنا وی جے اسیں اوہ دور دے کلام جیہڑے کس طرح دے ہوندے سی۔ اج تسیں سنا دیو بس اندر دیاں گلاں جنیاں ہوئیاں، کیونکہ تہانوں تہاڈے بیلی سجن چڑھدے پنجاب چوں بڑا ویکھدے نیں، کیونکہ تسیں اودھروں آئے جے تے تسیں اوس دن دسیا سی۔ اللہ پاک اوہناں نوں ساریاں نوں خوش نصیبی دیوے۔ اللہ پاک اوہناں دے بڑا اپنے پیارے حبیب دا صدقہ۔ تہانوں باپو جی کہندے نیں۔ ہاں، باپو جی۔ تے یار، اوہناں نوں وی اللہ پاک اپنے ہے۔ اچھا، اودوں کیہو جیہے فیر کلام پڑھدے سی؟ عشقیہ کلام پڑھدے سی، کیہو جیہے پڑھدے سی؟ نہیں، سنو نا، سنو میرے۔ سناؤ، سناؤ، سنن واسطے بیٹھے آں جی۔ جیویں جیویں اوہ وقت بدلدا جاندا نا، اوویں اوویں بدلو اج۔ اوویں اوویں وقت بدلدا۔ ہیں؟ اوویں اوویں گیڑا دیو اج۔ اسیں جدوں چھوٹے چھوٹے ہوندے ہاں، اوہ وقت دے وچ۔ ہاں جی۔ چھلا نو نو دانے، جٹ بجھا ٹھانے، جٹی موجاں مانے۔ جٹی موجاں مانے۔ چھلا نو نو دانے، جٹ بجھا ٹھانے، جٹی موجاں مانے، ہٹی سٹے دانے، کیا بات۔ کھاوے پھلیاں مکھانے۔ ہن سن چھلیا بابو، ہاں، دل نوں کیتا ای قابو۔ ہاں، دوبارہ بابا جی، کیا خوبصورت سنایا۔ چھلا ماریا ڈب تے، ہائے۔ چھلا ماریا ڈب تے، باہروں آیوں جب کے، لسی پی لا ہاں رج کے، رج کے، ہاں۔ تاب چڑھ جے تینوں گج کے، جلا لے لئیں بھج کے۔ ہاں۔ ہن سن چھلیا بابو، دل نوں کیتا قابو۔ کیا؟ ایہو جیہیاں ای ہوندیاں۔ بڑی جی، بڑی ہے، ایہہ بڑا وائرل کلام ہے اودوں دا، ہیں؟ ایہہ آہو۔ کتھے ملدے نیں؟ ایہہ اوہ وقت دے ایہہ کلام سن ایہو جیہے۔ بس سناؤ، ایہہ سارے سانوں سناؤ۔ تے ہن جیہڑی غور کرو۔ ہاں۔ کہ میں تہانوں کلام لگا یار، آہو جیہڑے سیانے سندے سن، ہاں، جیہڑے شوق نال سندے سن۔ تہانوں سیانے لوک ای سندے نیں، سیانے والے۔ ایسے واسطے، ہاں، کہ میلہ آ گیا یار، ہاں جی۔ جتھوں مینوں شوق اڈیا نا ایہہ کلام دا، ہاں۔ تے ایہہ سید وارث دا، ہاں۔ تے اوہناں دے کلام دا میں تہانوں اک نکا جیہا انج کر کے، واہ جی، سناؤنا۔ بلے بلے، کوکے لا دیو جی۔ بابا جی لکھدے نیں، دنیا کوچ مکان فنا دا اے۔ ہاں، بالکل، بالکل۔ دنیا کوچ مکان فنا دا اے، کیوں بیٹھا ایں جھونپڑی پا میاں؟ ہاں، کیا بات۔ او تیرے نال دے بیلیا سب لد گئے نیں۔ تیرے نال دے آ بیلیا سب لد گئے نیں، ہونا سب دا چل چلا میاں۔ رانجھے وانگ فریاد نے آہ ماری، ہو گئی سو جان ہوا میاں۔ اور دوویں دار فنا تھی گئے ثابت، جا پھرے نیں در بقا میاں۔ او دوویں عشق مجاز وچ رہے قائم، تے نال صدق دے گئے ویاہ میاں۔ او وارث شاہ، ایہہ خواب سرائے دی تے کئی واجڑے گئے وجا میاں۔ کہ وارث شاہ، ایہہ خواب سرائے دی تے کئی واجڑے گئے وجا میاں۔ اللہ با، اپنے گوڈے اونے گئے، اوئے اوہ جیہیاں باتاں ہونیاں۔ ہاں، بالکل، بالکل۔ تے ایہہ تہاڈے بیلیاں دا پیار اے نا یار، بندے نوں تازہ رکھدا اے۔ بالکل۔ کی آکھیا؟ ایہہ پیار اس طرح اے جیویں بوٹے نوں پانی پیندا رہندا نا، تے اوہ تازہ رہندا اے۔ اونج اک گل یار، جدوں کجھ لوک دوست مینوں ویکھدے ہوندے، جیہڑے مینوں سٹیج دے لاگے نہیں سی نا کھلون دیندے، وی ایہنوں کجھ وی نہیں، ایویں کتھوں آ گیا۔ بابا ایہنوں پراں لایا۔ اور ویہندے ہوندے، انشاءاللہ کہندے ہوندے کہ ایہہ استاد دا چنڈیا ای آ۔ ایہہ اللہ پاک عزت دیندا، اللہ پاک۔ ہاں۔ جی، اج تسیں اپنے استاد دا نام وی دسو۔ دیکھو جی، میرے استاد دا نام جیہڑا نا، دیکھو، ایہہ سارے میرے استاد ای آ جنے پڑھن والے، پہلی تے گل ایہہ آ۔ اچھا بابا جی، اک نکا جیہا سوال اے۔ آ ویکھو نا، استاد مستاق میرا استاد سی۔ اس توں بعد میرا اپنا صوفی نذیر جیہڑا سی شیل عمر گلی والا، اوہ میرا استاد، مینوں لکھ کے دیندا سی، اوہ مینوں پڑھاؤندا سی۔ کی سمجھنا؟ فیر تیسرے نمبر تے، چوتھے نمبر تے ایہناں مقبول ہونی، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، اوہناں دے کول آن کے پڑھدے ہاں۔ فیر چوتھی جگہ تے سرکار میری، مینوں سردار عطا کیتا رب نے۔ کیا بات۔ ایہہ سارے میرے نال لڑدے سن۔ ایہہ جیہڑے اوہ جیویں لڑدے سن تے اوہ فیر میں کسے پاسے تے جانا ای سی نا۔ اوہ فیر میاں میں اوہ سردار کول چلے گیا۔ آخری دا جیہڑا نا میرا ٹائم اوہدے نال ای گزردا پیا۔ جیہڑے پہلے استاد سن، اوہ کون؟ تے پہلے استاد جیہڑے سن، اوہ تینوں اکو ای گل دسی اے کہ جیویں ایہہ میں ایہناں دے کولوں دی گزردا ہاں نا، مقبول ہوناں دے، ہاں جی۔ اپنے گھر نوں گزردا ہاں، تے ایہناں جدوں ہیر پڑھنی نا تے سارے بڈھے بڈھے اوتھے ہونے تے میں کولوں لنگھنا، میں آکھنا، "واہ، چنگے ہیر نوں لگے۔ سب ہیر ویکھو، ہیر دے مگر مگر بھجے پھردے ای۔" جھیڈاں کردے ہے۔ اودوں میں جھیڈاں کردا ہاں۔ اور جدوں میں ایہدے لاگے بابا بلھا شاہ دے میلے تے ایہہ کلام سنیا نا، اک ہیر بنیا بیٹھا، اک رانجھا بنیا بیٹھا۔ تے جس ویلے اوہ میں اوہناں دے کولوں لنگھیا، جتھوں مینوں ایس کلام دا شوق اڈیا۔ اچھا۔ اوہ کلام پڑھدا پیا، ہو کر کے قول زبان دے ہار ہوئی۔ کیا بات، کیا بات۔ نی تار عشق دی دلوں نہ نی توڑ ہیرے، نی پہلوں نال پیار دے نی سانوں ٹھگیو ای۔ نی ہن کوڑ کہانی نہ جوڑ ہیرے، نی کریے ساتھ تے پار اتار دئیے۔ آہ، کیا بات۔ نی ہؤ وچ نہ سٹیے بوہڑ ہیرے۔ ہائے ہائے۔ نی آپ پری بن کے نی اڈن ہار ہوئیوں، نی سانوں عشق دا نی جن چموڑ ہیرے، نی جا کے مانسا نی پلنگ وچھاؤنیاں نوں، نی ساڈے رلن لئی کنڈڑے نی روڑ ہیرے، نی پہلوں نال پیار دے سانوں گلے لایا، نی مگروں کیتا ای مکھ مروڑ ہیرے۔ ایتھوں تک ہی سنیا سی میں۔ مگروں کیتا ای مکھ مروڑ، اوہ جیہڑے مکھ مروڑ دی، اوہ تاں تسی کیتا ہی نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ ایویں مزہ ہی نہیں آیا۔ مگروں کیتا ای جے مکھ مروڑ سی نا، اوویں تسی وی مروڑیا سی۔ ہاں۔ مان متیے روپ گمان۔ ہائے۔ اوئے، آ پہلے مکھ تاں مروڑ لین دے اوہناں نوں ذرا دوبارہ۔ نی پہلوں نال پیار دے نی گلے لایا، نی مگروں کیتا نی مکھ مروڑ ہیرے۔ ہن سواد آیا۔ ایہہ ہی مکھ مروڑ لگے گا، باقی نہیں لگے گا۔ کیا بات۔ ایہہ یار، جو تہاڈی خواہش سی نا، اوہ میں پوری کر دتی آ، تے تہاڈے توں ودھ کیتی اے۔ ایہہ بابے والا بولو، ایہہ۔ کیا کہیا؟ سلامت رہو۔ ہاں، تہاڈے توں ودھ کیتی اے کہ جیہڑی تسی نہیں نا گل آکھنی، میں اوہ وی کہہ دتی آ یار۔ واہ، واہ، واہ۔ دل والا دکھ۔